السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات، اللہ دی حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے شمار اور بے حساب درود و سلام امام الہدا احمد مصطفیٰ آمنہ دلال ساری کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے۔ صاحبو ساتھیو، اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا احسان اور اس دا فضل اور اس دا کرم ہے کہ جس مال کے کائنات نے آج پھر سانو اس اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی۔ حضرات،
میں بڑے اختصار دے نال مختصر وقت دے اندر بغیر کسی تمہید تو اپنی گفتگو نو انشاءاللہ الرحمن جلدی کلوز اور ختم کرن دی کوشش کرا گا۔ اللہ سبحانہ و تعالی دے اگے دعا ہے کہ اللہ میری اور تہاڈی حاضرین و اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، میں تسا احباب دے سامنے اللہ سبحانہ و تعالی دے قرآن دے اندروں ایک چھوٹی جی آیت تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ حضرات، آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ جس نوجوان نو حسین و جمیل عورت خوبصورت عورت برائی دی دعوت دوے تے پھر او نوجوان دیڑا اپنے رب دے کولو، اپنے خالق دے کولو، اپنے مالک دے کولو ڈر جائے تو آپ علیہ السلام نے فرمایا کہ اللہ سبحانہ و تعالی اس بندے تے جہنم دی آگ نو حرام فرما دیں دے۔ اور آمینہ دے لال علیہ السلام نے ایدی مثال سمجھائی کہ جس طرح بکری دے تھنا دے اندروں دودھ نکلیا واپس نہیں جاندا، اسی طرح اے بھی بندہ جہنم دے اندر جا سکدا نہیں۔ آئیے ذرا غور کرنا کہ او لوگ کون نے۔ رب دے قرآن نے اونا لوگاں دا تذکرہ فرمایا۔ اللہ نے اپنے قرآن دے اندر اونا بندیاں دیا نشانیاں دسیاں نے کہ جڑے اپنے خالق دے کولو ڈرن والے، اپنے مالک دے نال تاراں جوڑن والے۔ آئیے ذرا قرآن سننا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے اعلان فرما دینا۔ اللہ فرما دل وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا۔ اللہ والے آدیاں نشانیاں کین اور رب دے بندے او اللہ والے کون؟ اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے، مولا فرما دے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ اللہ دے او نیک بندے نے کہ دے
جڑے بندے زمین تے چل دے نے اللہ دی زمین تے چل دے نے تے اپنیاں نگاہاں نو نیتیاں رکھیا ہے رب دی زمین تے چل دے نے اللہ دی زمین تے چل دے نے تے بڑے پیار دے نال بڑی محبت دے نال انج زمین تے چلن والے او بندیاں خدا دے غور کردہ جانا اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا اگر تو اللہ دی زمین دے اوپر آکڑ آکڑ کے بھی چلیں گا نا تے نہ تے تو جناب پہاڑ دیاں بلندیاں نو پہنچ سکتا ہے اللہ دی زمین دے اوپر اگر تو تکبر تے غرور دے نال بھی چلیں گا نہ تے رب دی زمین نو تو پھاڑ سکتا ہے سبحان اللہ او رب دے بندے زمین تے چل دینے تے اونا دیا نظرہ جڑیاں نے اند چکیاں ہوئیاں نے تے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرما دینے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے جدوں انہاں دے نال کوئی جاہل مخاطب ہوندا ہے انہاں نو جناب کوئی گالی کڑدا ہے انہاں دے